آپاں ڈسٹرکٹ بہاول نگر توں چلے آں۔ اچھا۔ ٹھیک ہے، بالاکوٹ، ناران، کاغان، اسلام آباد سارا، خیبر پختونخوا، آپاں اس توں علاوہ جناب مظفر آباد وی گئے۔ چوتھا دن آ، لیکن تسی حالے تائیں نہیں نہاتے۔ جی۔ لہٰذا مہربانی کروا ویکھو۔ پاکستان مونومنٹ۔ دے پیسے میں دینا۔ اسی پہنچے آں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، اس توں بعد آپے ہی کم کرنا ہے۔ پاکستان مونومنٹ اسی پہنچ گئے آں جی۔ سب ٹکٹ لے رہے نیں جی، لیاقت صاحب اور دوسرے ساڈے ساتھی ویٹ کر رہے نیں۔ اسی لے لئے نیں، ہن اندر جاواں گے۔ آؤ فیر تہانوں اندر دی دنیا وکھانے آں۔ ایہہ ٹک شاپ ہے۔ ایمان، اتحاد، تنظیم۔ بالکل جی، ایہہ جدوں ساریاں چیزاں اک نیشن چ ہون گیاں، اک قوم چ ہون گیاں، تے فیر ہی قوم بندی ہے۔ کسے وی قوم دے اندر ایہناں دا ہونا ضروری ہے۔ پاکستان مونومنٹ پاکستان کے عظیم عوام کے نام، جنہوں نے اپنا آج آنے والے بہتر کل پر قربان کر دیا۔ ایہہ جنرل مشرف صاحب نے جی 24 مارچ 2007 چ ایہدا افتتاح کیتا سی۔ پاکستان مونومنٹ کو اپنی قوم اور اس کے عظیم نصب العین کے نام سے منسوب کیا گیا، جو اپنے دامن میں ماضی، حال اور مستقبل کے سمیٹے ہوئے آزادی کے تاریخ ساز خواب اور ایثار و قربانی کی شاندار جدوجہد کا آئینہ دار ہے۔ یہ یادگار پاکستانی قوم کی تعمیر و تشکیل کے باب میں ان اجتماعی آرزوؤں اور امنگوں کی ترجمان ہے، جو امن، یگانگت اور روشن خیالی کے ساتھ مادی، اخلاقی، روحانی زندگی کی عہد بہ عہد ترقی کی ضمانت دیتی ہیں۔ قوم کی، اے جی، کھلتے ہوئے پھول کی پنکھڑیاں پاکستان کے چاروں صوبوں کو ظاہر کرتی ہیں، جو ستارہ و ہلال پر مرتکز ہیں اور مختلف ثقافتوں میں بسنے والے۔ اے جناب تحریر تسی ویکھ سکدے ہو، ایہہ سارا حوال تہانوں دسیا۔ The beauty of Islamabad, the beauty, the city of beauty, Islamabad. کی چیز لینی سر؟ بلڈنگ تسی ویکھ رہے ہو جی، ایہدے اتے قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ، مشرق پاکستان جناب ڈاکٹر علامہ محمد اقبال، فاطمہ جناح، باعث مسجد اور مختلف تصاویر جیہڑیاں نیں اس وچ بنائیاں گئیاں نیں۔ آرکیٹیکٹ جیہڑے نیں اوہناں دا وی فن تعمیر اک ماسٹر پیس، اک شاہکار ہے، اوہ وی اسی تہانوں نزدیک توں دکھاندے آں۔ تہانوں چار پلر جیہڑے نظر آ رہے نیں، طارق صاحب وی سانوں ہنے اپڈیٹ کر رہے سن کہ ایہہ چاروں صوبیاں دے چار پلر بنا کے اوہناں دے اندر اتحاد اور یونٹی وکھائی گئی ہے۔ اور ایہہ مطلب علامت نیں چار صوبیاں دی، اک سمبل نیں مطلب چاروں صوبیاں دی، ایہہ جیہڑے تسی چار پلر ویکھ رہے ہو۔ اور اوہناں دا ہی کلچر اور ثقافت ایہدے تے شو کیتا ہے۔ ورک ان پروسیس ہے، حالی تک کم وی ہو رہیا ہے۔ ایہہ ویکھو تسی تصاویر ویکھ رہے ہو، مختلف صوبیاں دی ایہہ شناخت اور علامت پیش کر رہے نیں اور ایہہ چار صوبیاں دی علامت ہے جیہڑی تسی ویکھ رہے ہو پاکستان مونومنٹ دے اندر جیہڑی مین بلڈنگ۔ ایہدے بیرونی مناظر نیں جی، ماشاءاللہ، ایہہ وی ویکھو کتنی خوبصورتی ہے، کتنی نیچرل خوبصورتی ہے۔ پچھے پہاڑ وی تسی ویکھ رہے جی، سبحان اللہ۔ ایہہ ویکھو جی، واقعی ہی اسلام آباد انتہائی بیوٹیفل سٹی ہے، نو ڈاؤٹ، ویکھن نال تعلق رکھدا ہے۔ آؤ جی، ہن تہانوں پاکستان مونومنٹ میوزیم لے کے چلنے آں۔ لوک ورثہ، یادگار پاکستان، عجائب گھر، پاکستان مونومنٹ میوزیم۔ اس وقت تسی سکرین تے ویکھ رہے ہو جی۔ یہ آج بند ہے جی۔ باہروں اسی تہانوں وکھا دینے آں۔ ایہہ ویکھو جی، بگھی ایدھر کھڑی ہے، اوہ تہانوں دکھاواں۔ ایہہ ویکھو، کچھ تصاویر وی نیں بابا قائد اعظم رحمۃ اللہ علیہ۔ بچہ کہہ رہیا سی جی ایہہ واقعی بابا قائد اعظم ہے، سچی دا قائد اعظم بیٹھا ہے۔ لگ ایویں رہیا ویسے۔ واپسی دا رستہ اختیار کرنا ہے۔ واپس جا رہے ہاں، ساڈا ٹرپ تقریباً کمپلیٹ ہو چکا ہے۔ ہن جا کے روٹین the life چ چلنے آں۔ سو تہاڈے واسطے ہن بناواں گے پنجابی ولاگ۔ ٹھیک ہے جی، اپنا خیال رکھنا، سانوں دعاواں چ یاد رکھنا۔ تہاڈا تے ساڈا رب راکھا۔